سجنو بیلیو، السلام علیکم جی۔ سجنو، گل ایہہ اے کہ اسیں تہانوں اک ٹپ دینے آں کہ جیہڑا نا اج کل سردی بہت پے رہی اے، بہت زیادہ پے رہی اے کہ جانور جیہڑے نیں بڑے متاثر ہو رہے نیں ٹھنڈ توں، ٹھنڈ دی وجہ توں۔ اس واسطے کہ اک ٹپ تہانوں دینے آں کہ اسیں ایہہ نئیں کہ صرف اسیں سیل ای کردے آں، ویچدے آں، اسیں ہر چیز جاندے آں، اللہ دی مہربانی نال ہر چیز سمجھدے وی آں۔ تسیں جناب ایہہ شربت دیو، ایہہ جناب ایہدے نال اللہ دی مہربانی نال کوئی سائیڈ افیکٹ نئیں آئے گا جانوراں نوں، اک پرندیاں نوں، تہاڈے کبوتراں نوں جیہڑے تسیں شوق کردے او۔ خاص کر دانے دا خیال رکھیا کرو، ٹھیک اے۔ باجرا جیہڑا کوڑا مٹھا تھوڑا جیہا چیک کر لیا کرو۔ اس واسطے کوڑا باجرے دے وچ جراثیم ہوندے ہیگے، اوہدے نال کبوتراں نوں سائیڈ افیکٹ بندا ہیگا۔ فیر ایہہ کنک جیہڑی اے، ایہدے نال وی سائیڈ افیکٹ بندا ہیگا۔ اوہ ایداں کہ کوئی پارا لگا ہوندا اے، کوئی جناب فنائل دیاں گولیاں پائیاں ہوندیاں، اوہ جناب اوہدے نال ایہہ کم ہوندا اے۔ باقی اللہ خیر کرے۔ تسیں پنجاں دناں، چاراں دناں بعد جیہڑا نا، اک اک ڈھکن تسیں شربت دا پاؤ، ایہدے نال اللہ دی مہربانی نال کوئی سائیڈ افیکٹ تہاڈے کبوتراں نوں نئیں بنے گا۔ اور جناب کبوتر وی تہاڈے تندرست رہن گے، نہ ٹھنڈ، نہ لین، نہ دین۔ میں تہانوں دسدے آں تے فیر تسیں نوٹ کر لیو انشاءاللہ۔ آہ دیکھو جی، آہ فلیزر شربت آ، ایہدا تسیں جناب 1 لیٹر چ اک ڈھکن پاؤنا۔ ایہہ جیہڑا جی 1 لیٹر چ اک ڈھکن، ٹھیک آ۔ دوسرا شربت وی تہانوں وکھاؤنے آں جی، ٹھیک اے۔ ہاں جی، لو جی، آہ دوسرا شربت اے، ایہدا ناں جٹی پار۔ آہ دیکھو جی، چیک کرو، اک ڈھکن جی ایہہ شربت دا، جٹی پار دا، ٹھیک آ۔ ایہہ جی دو ہو گئے جی، ٹھیک آ۔ ایہہ 1 لیٹر چ تسیں پاؤنا اے، استعمال کرنا ہیگا گرم کوسا پانی کر کے۔ ایہہ دوسرا شربت وی تہانوں وکھاؤنے، تیسرا وی وکھاؤنے جناب۔ لو جی، آہ تیسرا شربت کوکل شربت سیرپ۔ آہ چیک کرو جی، اک ڈھکن جناب ایہہ سیرپ دا، ٹھیک اے۔ ایہہ دیکھو، چیک کرو، انشاءاللہ تعالیٰ تہاڈے کبوتراں نوں کوئی سائیڈ افیکٹ نئیں بنے گا۔ ایہہ چوتھا سیرپ وی تہانوں وکھاؤنے آں جناب۔ لو جی، آہ چوتھا سیرپ آ پیناڈول۔ ایہہ جناب، ایہہ دیکھو جی، چیک کرو۔ ایہہ جی تسیں چارے سیرپ لے لینے آ، لے کے ایہہ جناب تہاڈے 15 کبوتر نیں، 10 کبوتر نیں، 20 کبوتراں تیکر جیہڑا نا اک اک ڈھکن چاراں سیرپاں دا لے کے سیرپ دا جناب تسیں پانی 1 لیٹر جیہڑا ابالنا، تتا کرنا، گرم کرنا، اوہدے وچ اک اک ڈھکن پا کے تسیں اپنے کبوتراں نوں پلاؤ۔ انشاءاللہ تعالیٰ کبوتراں نوں کوئی سائیڈ افیکٹ نئیں بنے گا۔ اسیں ایہہ نئیں کہ نرا اسیں ویچدے ای آں کبوتر، باقی اسیں ایہہ چیزاں وی اللہ دی مہربانی نال جاندے آں۔ ہور وی مزید کوئی گل وی معلومات تسیں لینا چاہو، تسیں ساڈے نال رابطہ کر سکدے او۔ ٹھیک اے، ایہہ نمبر میرا سکرین تے سامنے آ رہیا وا، تسیں جناب میرے نال رابطہ کر سکدے او۔ بھائی جان، جے اگر ویڈیو تے ساڈی تہانوں اچھی لگی ہوئے، سبسکرائب، لائک ضرور کر چھڈیا کرو۔ مہربانی جناب۔ پپو پجن کلب ولوں السلام علیکم جی۔